اپنی قبر تے اپنی آخرت دی تیاری کرتے فکر کر کے دیس اللہ اکبر دے آوازے دے سبحان اللہ اللہ اکبر کوئی نہیں آکھ سکتا جسی میرے گھر آواز کہنا آئی ہے ہر بندے دے گھر آواز ویندی پی ہے ہر بندے دے گھر آوازہ پوجدہ پہ ہر کنے چ اے آواز پوجدی پی ہے اللہ اکبر اللہ دی ذات ہے ساری کائنات ہے چھے اللہ دی ذات ساری کائنات کنو آلائے برتر بلند و بالائے اللہ نے ان ساری کائنات کو پیدا فرمائے دوستان گرامی قدر اگر اساں ایوں جے واقعات کنو عبرت حاصل نہیں سے کریں دے بھلے ودے سے اساں اپنے آپ کو جڑا نا دین تے شریعت کنو احکامات الہیہ کنو اللہ تے اندے رسول دی فرما برداری کنو پیچھے تک کھتی ودے سے اساں کامیاب ہوں لے تھیسوں جے ولے اساں اللہ رسول دے منن والے بن گئے اللہ رسول دی منن والے بن گئے اللہ رسول کو منن والے بن گئے اللہ رسول دی منن والے بن ویسوں اللہ رسول کو منن والا مسلمان ہے تے اللہ رسول دی منن والا وہ مومن ہے اللہ آکھس میری بارگاہ جھک ون جھک گئے اللہ آکھس میری بارگاہ چ دے دیتے سے اللہ آکھس ہی کم کنو رک ون رک گئے اللہ فرمائے میرا حکم آگے سویر کنو سویر طلوع فجر کنو لاتے غروب آفتاب تک کچھ نہیں کھاونا روزہ آگے ہمیں گرمی آگئی ہے بندہ رک گئے بندہ کلہ بیٹھا ہوئے کمرے دے کوئی نہ دیتا بیٹھا ہوئے نعمتاں بھی پیا ہوئے کھاون کیا چیزیں بھی پیا ہوئے بلا بندہ نہیں کھمدا کیوں میرا مالک میں کو روکی ایو تاتے ایو فرما برداری ہے ساری زندگی بندہ اپنے رب تے رسول دے احکامات کنو جتوں تیرا رب تے کو روکس اتو روک واصف علی واصف دی میں کتاب پڑھدا پیا بڑی سونی گال لکھی ہے اون کنو کہیں پوچھا سونا تقوی کے کو آدن اسادو نا متقی بن ونجو تقوی والے بن ونجو تقوی اختیار کرو صحیح نیک بن ونجو انہیں کنو کہیں پوچھا سونا تقوی کے کو آدن انہیں آکھے جیڑے رستے تے کو تیرا خدا تیرا رب دیکھن چاہندے اون کنو غائب نہ تھی جیڑے رستے تے کو تیرا رب دیکھن چاہندے اون کنو غائب نہ تھی جیڑا رب تے کو جیڑے رستے تے دیکھن نہیں چاہندا اتھا نظر نہ اے تقوی ہے اے زندگی ہے اے پرہیزگاری ہے اے طاعت تے فرما برداری ہے یہ وہ زندگی ہے جیڑی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبی دے صحابہ دی ہے یہ وہ رستہ ہے جتھا تیرا رب تے کو دیکھن چاہندے اون رستے دے اتے تو ہر ویلے نظر آ غیر حاضر نہ تھی اون رستے دے اتے چلتا ون ہاں وال رستہ کدے ویسے سیدھا رستہ جنت جو سبحان اللہ رسول اللہ رستہ میں قرآن پاک دی آیات چوں چند کلمات تلاوت کیتم اللہ فرمیندے والا نبلونکم اساں ضرور بالضرور تو کو ازمیسوں